Okay, like this. ٹھیک اے؟ Yeah. مرغی پک جاسی؟ کھلیاں پکسن ہلے کتھا لگسی جے گا۔ مرغا شرغا پکے گا ایہدا مطلب۔ آ رہے اج؟ Quiche and chips. Quiche and chips. Veg pie with mash. Veg pie. Gravy. Gravy. And veg. السلام علیکم جی، امید کردا سی سارے خیریت نال ہووگے، ودھیا ہووگے۔ لو جی، صبح صبح the time ہو گیا، کچن ساڈا پچھے پیا۔ ہاں جی، تسی وی کہندے ہونے دیسی جیہا کی لایا؟ ایہہ جی گاؤن جیہا لایا سی، ٹھنڈ بڑی لگی سی، میں ایہدے چ وڑ گیا۔ اوس کہندا تینوں ٹھنڈ بتھیری لگدی اے نا، توں ایہی لا لیا کر۔ تے باہر بڑی دھپ ٹکا کے پے رہی اے، پر سردی بڑی پے رہی اے۔ تہانوں پتہ یو کے دے اندر جیلے دھپ پوے تے ٹھنڈ تے فیر دا کم تے بندا ای اے۔ تے کچن اسی ہن کرن لگے آں جی فٹ، ٹول شول کڈھ لینے، ہن اسی کچن آہستہ آہستہ جوڑنا۔ نہیں جی، اسی نہیں جوڑنا، جوڑن والے آن گے، اسی نہیں جوڑنا، پیسے لان لگے آں۔ تسی فیر کہندے دیسی جٹ کنجوس بندہ اے، خود ای کردا اے، باہر کسے ہور بندے نوں وی پیسے دے دتا کر۔ بالکل جی، اسی کنٹریکٹ دتا اے، سامان سٹ گئے نیں تے ہن دوبارہ اوہناں گیڑے ای نہیں ماریا۔ اوہ کہندے جی تسلی رکھو، پہلے کبڈ نوں تسی ویکھو، کبڈ تہانوں ویکھے۔ جیلے رج جاؤ گے تے اوہلے سانوں بلا لینا، فیر تہاڈا کچن اسی فٹ کراں گے۔ تے باس اودھر ودھیا جیہا ناشتہ بنان لگا، ساڈا کچن والا گیس والا وی سسٹم بالکل پکا پکا بند ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویکھ لو جی، کبوتر ای پھر رہے نیں۔ ایہہ اپنے کبوتر نیں جی، اوہ گئے۔ آئے ہائے۔ کیویں لشک پشک دھپ کر رہی اے اج صبح صبح جی۔ سامان شمان اسی کڈھ کے رکھ دتا باہر۔ میں کہیا جی ایہنوں سٹاں گے آہستہ آہستہ گند۔ بھائی ہور کہندے سی اسی ویلے نال پہنچ جاں گے، اجے پہنچے نہیں۔ میں وی صبح صبح ای اٹھ کے کھلوتا، میں کہیا بھائی جان آ جاؤ ہن۔ کچن لاؤ فٹافٹ تے اسی فیر اپنا کھانا شانا سسٹم سیٹ کریے۔ اوہ کدھر گئے اوہ کبوتر؟ کبوتر ای ساڈے نس گئے نیں۔ چلو جی چلدے آں، ناشتہ کردے آں صبح دا پہلے۔ ودھیا جیہا پراٹھا باس اپنا اودھر دیسی کچن دے اندر بنان لگا اے۔ اوئے ہوئے، ٹھوری گیا۔ چلو جی، دروازہ بند کر لیندے آں۔ آئے ہائے۔ ماشاءاللہ۔ شاید تہانوں کلر پسند نہ آئے، ساڈا ایہہ کلر فیورٹ اے، پر سانوں تے بڑا سوہنا لگ رہیا۔ بس جی، ناشتہ تیار ہو گیا؟ Doing it. ہاں جی؟ بنانی لگی وی۔ لو جی، بس ساڈا ناشتہ ایدھر لایا تے ساڈا دیسی کیا دے ٹوسٹر ایدھر پیا، مارجرین تے نال فیر اسی کھانا جی دیسی بریکفاسٹ پراٹھا ودھیا جیہا۔ ایہہ یو کے والا پراٹھا کھان لگے آں اج۔ فیر کیٹل والی چاہ پینی پے گئی اے، گیس اے کوئی نہیں۔ ویسے کیٹل والی چیز چاہ مینوں پسند کوئی نہیں، پر نہ ہووے تاں کم چل ای جاندا اے۔ ہاں جی باس جی۔ You've got no choice, have you? ایہہ تے گل اے، چوائس والا کم بالکل ختم ہو گیا۔ Some bulbs. ہاں جی باس جی، کیسا کچن اے؟ Very nice. Nice اے؟ نائس اے، جیہڑا کجھ دسنا اے۔ اچھا، ایہہ دیکھو جی، کچن شچن لگ گیا، ڈرا شرا بن گئے نیں، کبڈاں لگ گئیاں نیں۔ Is this the side unit for here? جی ہاں باس جی، ایہہ اوپر جائے گی نا۔ Okay. اوس پلگ شلگ وی لگ گئے نیں۔ ایہہ فریج، ایدھر ویکھو وڈے ڈبے، ڈبے، ڈبے۔ ایہناں ڈبیاں چ پتہ نہیں کے کے پیا۔ باس جی، کے کے پیا ایہناں ڈبیاں چ؟ Two ovens. ہاں جی؟ Two ovens. ہاں جی۔ That's washing machine. ایہہ واشنگ مشین اے؟ Yeah, that's washing machine. Kitchen gallery. Kitchen gallery. Where does it say washing machine? Oh, washer dryer here. Washer and dryer. Yeah, washer dryer. لو جی، کچن ساڈا لگ گیا جی۔ You need a washing machine and got a dryer. ایہہ جی بوائلر والی کیبنٹری آ گئی، ایہہ وی لگ گئی اے۔ کم شم ہو رہیا، مال شال سارا آ گیا۔ ہن تھوڑا جیہا نقشہ بن گیا، کچن جائے گا کیویں۔ ویسے سانوں پتہ نہیں سی لگ رہیا کدھر جائے گا، کدھر نہیں جائے گا۔ باس جی۔ Definitely gonna need a step ladder. بہت ساڈا چھوٹا اے تے کبڈاں وڈیاں وڈیاں بنوائیاں نیں۔ I'm gonna need a step ladder. Step ladder تے چڑھ کے اوہدے تے جائیں ہن۔ I'm gonna go, we have to climb on something. Yeah. Actually, your mum's kitchen. Yeah. And climb on top of the unit and get to the top. ایہہ وی گل ٹھیک اے۔ چل، ایہی کر لئیں ایتھے وی نا۔ Hang on, ونڈا کھلی جاسی میرے کولوں۔ تیرے کول نہیں ونڈا کھلدا۔ اجے اوہ نکا ہیگا، ماشاءاللہ۔ ایہہ امی بڑی اے۔ ایکسٹینشن لوا کے سا۔ ایہہ کجھ ای ہوسی۔ ایکسٹینشن لوانی پئے گی۔ چلو، کچن دے مدعا چیز اے، we got cupboard space now. ہن تے ادھیاں چیزاں فرنٹ وچ ہن، ادھیاں کچن وچ۔ ہن مٹ جاسن یا اجے وی تھوڑیاں؟ بلیس ہم، ادھیاں فصل دے اندر وی پئیاں۔ اللہ۔ مٹی جاسن ہن تکساں۔ چلو، نقشہ نقشہ بن گیا، سوہنا جیہا ہو جاسی۔ کھول نا صفائی صفائی۔ This is one I really need. This one, and there's going to be a side one. اچھا۔ They're my best ones. But that's not level. باؤ جی۔ ہیلو، اوہ اجے کبڈاں پئیاں نیں، اجے میں لائیاں تھوڑیاں نیں۔ دے صرف ارینج کیتا اے۔ Oh, okay. ہاں، بہت پہلے ہی کر رہیا اجے لیول۔ اوہ لیول کرن گے سارا کجھ، جیہلے سارا جوڑن گے۔ کم اجے بتھیرا جی، اجے تے اوہ پہلا پہلا دن اوہناں کیتا اے، کبڈاں شبڈاں سائیڈ تے کیتیاں نیں۔ باس کہندا ایہہ نہیں۔ میں جی فنش ہون دے، فیر توں گل کریں اے جی۔ میں کم تے گیا سی، بھائی ہور کم کر رہے سی پئے تے ہن کم توں چھٹی کر گئے نیں تے ٹائم اوہناں دا ہو گیا۔ کہندے جی فیر آواں گے، فیر تہاڈا کچن آہندے تسلی نال کراں گے۔ جدوں تسیں کہو گے نا کچن فٹ ہو گیا صحیح، اوہلے تسیں کہنا، فیر اسیں ٹر جاں گے، ویسے نہیں اسیں جان کیتا اج۔ Chicken salan. ہاں جی؟ Chicken salan. Chicken کڑاہی، کڑاہی گوشت لگدا فیر اج تے۔ کڑاہی گوشت سالن آرڈر کیتا اے جی۔ کتھوں آرڈر کیتا؟ Desi Karahi Grill. دیسی کڑاہی والیاں کولوں آرڈر کیتا؟ آہا۔ کڑاہی سی تے دیسی کڑاہی گرل والی۔ ہاں جی، سا دیسی جٹ کھائے گا تے دیسی کڑاہی والے۔ سالن سارا کھائی گئے۔ سالن کھا گیا، پاؤ فیر۔ I don't like سکا بھنا۔ توں پانی پا کے باس۔ توں نہ کھائیں سکا بھنا، سانوں سکا بھنا ڈاکٹر آکھیا کھایا کر، شورے والا نہیں کھانا۔ کہ باؤ جی سالن لے۔ ساری پا کے نا۔ Are you gonna finish it? 'Cause I don't really eat بوٹیاں, I just like salan. یا پا چھوڑ، پا چھوڑ۔ آؤں کہ نہیں؟ تھوڑا جیہا تے ہے۔ بھکھ لگی اے ڈاڈھی، کھانا سارا کھانا، پا دے، پا دے۔ سب پا دے باؤ جی۔ بھکھ۔ یا ایہنوں پون کنا۔ پون کنا تھوڑا جیہا مسالہ لے۔ سالن وی جم گیا تیرا نال ہی۔ پون کن، پون کن چا۔ ہاں جی؟ لگی اے بھکھ۔ ڈاڈھی لگی اے، بسم اللہ۔ پورا مرغا بنوایا سی؟ تاں ہی پورا آیا اندر۔ بیسٹ سلاد جی، پاکستان والا۔ پیاز، نال چٹنی۔ ایہہ مرغے دا سواد اے۔ ہن ٹیک اوے کھاندے رہاں گے جد تک کچن لگدا۔ پر کہندا جی ہفتہ دیو سانوں kitchen the. Fed up with it now. Fed up now. Fed up ہو گئے ہو؟ بس تھوڑا ہی رہ گیا ہن۔ ہن ٹٹ گئیاں، ایہہ وی کھان بوئی۔ No, I just want the juice of that one. کھاؤ، کھاؤ بوٹیاں شوٹیاں، صحت بنایا کرو۔ ہن اسیں چلے آں جی ایہہ دوسرے گھر روٹی شوٹی کھان۔ باس کہیا جی آ جاؤ، روٹی شوٹی کھانی اے وڈے بھائی ہوراں دے گھر۔ تہانوں پتہ ساڈا چلھا شلھا چلدا کوئی نہیں، چلھا ہو گیا بند۔ تے ہن اسیں اودھر چلے آں، روٹی ٹکر کھانی اے۔ تے موسم تہانوں پتہ بڑا سوہنا جیہا یو کے دا۔ آئے ہے کبوتر وی بیٹھے نیں کھا پی کے جی۔ چلو جی چلدے آں، روٹی ٹکر کھا کے آندے آں اوتھوں۔ چلو جی، ہاں جی۔ چلو فیصل صاحب، گڈی چلاؤ، فیر چلیے۔ گڈی تہانوں پتہ فیر کبوتر بیٹھے سی تے اوہ کم شم اپنا پا گئے نیں۔ اگے جا رہیا جی، لرنر ڈرائیور اے جی، اوس تے بڑے آرام دے نال جانا اے تے فاصلہ رکھ کے چلو جی، کدھرے ایہہ نہ ہووے بریک مارے یکدم اسیں جے وجیے جا کے اوہنوں۔ اوہ تیری گڈی جا رہی اے سائیڈ تے۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، پہنچ گئے جی، بھائی ہوراں دے گھر آ گئے آں تے باس ساڈا ایتھے لگا نال، سارا ٹبر لگا اے۔ باؤ جی، کی کھوا رہے ہو اج؟ Quiche and chips. Quiche and chips. Veg pie with mash. Veg pie. Gravy. Gravy. And veg. And veg. لو جی، اج ڈنر فیر تہانوں پتہ فیر ایہی کھان لگے آں اج۔ تے گریوی شریوی والے چکر تے ساڈا نہیں ہوندا۔ Yeah, we need. تے ساڈا فیر ایہہ کیش والے چکر بن جائے گا۔ تے او باؤ جی، بھکھ لگی اے فیر۔ All right, are you having chips with yours, mashed potatoes with yours? اک اک ادھ پا دیو، تھوڑا جیہا میش، تھوڑا جیہا چپس، دوئے چلن گے آرام دے نال۔ بھکھ تے کھانا تے کھانا۔ ایہہ گھر دے چپس نیں یا باہر دے؟ Outside packet. Out side packet والے چپس چلن گے۔ Put a little bit of mash in there. Mesh وی پا دیو۔ Do you want mixed veg? پا دیو، صحت واسطے چنگیاں ہوندیاں، ڈاکٹر کہندا جی کھایا پیا کرو۔ پا دیو، پا دیو۔ اج ساڈا نواں کچن ایدھر ہی اے جی۔ بالکل۔ گوبھی شوبھی ہے؟ Yeah, plenty. او جی، گوبھی شوبھی وی دیو۔ Are you gonna have the full quiche? جے تسیں کھانی اے تے کھا گھنو ادھی۔ No, I'm just saying. میں تے کھا جاساں، میرے نال کوئی شے نہیں بچنی۔ ہاں بھائی، مٹھو وی آ گیا جی اج ساڈے نال۔ ایہہ گلاں کردا جیلے ایتھے نہ ہووو اوہلے۔ مٹھو، what are you doing? What are you doing? نسدا اے، نسدا اے، نسدا اے۔ نہیں گلاں کردا۔ فیصل صاحب بیٹھے جی ایدھر روٹی ٹکر کھان اپنا سارے پاسے۔ ایہہ جی ساڈا نواں کچن، نویں صوفے۔ نہیں جی، وڈے بھائی ہوراں دے گھر آئے آں اسیں۔ بیٹو، بیٹو۔ نہیں جی، میرے نال گل نہیں کردا، میرے نال ناراض ہی رہندا ہمیشہ۔ ہیں اوئے، what are you doing? What are you doing? نہیں گل کرنی، نہ کر۔ کھانا ساڈا آ گیا۔ ایہہ ویکھ لو جی، پلیٹ بھر کے اوہناں دتے اوہناں نوں۔ اوہناں کہیا جی بھکھ تینوں واہوا ٹکا کے لگی اے، فیر نہ کہیں تینوں دتا نہیں کھان واسطے۔ کیش تے سبزی شبزی سارا کجھ نال ہی اے۔ آہندے جی اج تہانوں ایہی نا بلیتی والا کھانا کھوانے آں۔ میں جو مرضی کھواؤ، اسیں تاں پیٹ پوجا کرنی اے۔ ہے نا بڑا ودھیا جیہا۔ تسیں وی کھانا، آ جاؤ فیر، اس توں پہلے میں سارا رگڑ جاں۔ نال اولیوز وی ہے نیں اج، ایہہ ویکھو اولیوز تے نال موٹی مرچ پکل والی۔ اج نویں چیز کھان لگے آں۔ لو جی، بہو جی سارے ہی لٹ لے۔ ایہہ کے کھان لگے آپ؟ Fisherman's pie with veggie and mashed potato and more. Fisherman pies? Yeah. ایہہ کیہڑے فشرمین پائے نیں؟ Fish, potato on top. That's اچھا۔ Fisherman pie. چلو جی، اوہ تھلے ہی بہہ گیا جتھے جگہ ملدی۔ We should have seating on the floor. ہاں۔ We really should have seating on the floor. تے فلور تے ہی بہہ جا، گدے تے بہن دی کی لوڑ اے؟ So this is what the, is it the Morocco curry? Morocco اے۔ اوہ بہندے نیں، کھا توں اپنے فیر۔ روٹی ٹکر کھا کے آ گیا تے بارش وی لینی شروع ہو گئی اے جی۔ شکر اے ویلے نال ہی آ گیا۔ چل جوان، let's go, let's go, let's go. ادھا ٹبر ساڈا اوتھے ہی اے، ادھا ٹبر ساڈا آ گیا۔ چل آ جاؤ۔ ہاں جی، صبح صبح جی اسیں موسم انجوائے کر رہے آں، پھر رہے آں۔ ساڈا نواں ڈریس تہانوں کیہو جیہا لگ رہیا؟ اگے سورج نکلیا سی، سانوں ویکھ کے اوہ وی اندر وڑ گیا۔ باس گند سٹن گیا سی، کہندا جی گڈی نا سیٹاں سوٹاں سدھیاں کر دے۔ میں کوئی مسئلہ نہیں، سیٹاں تاں سدھیاں کر دیندے۔ گڈی ساڈی بھری اے بہت زیادہ، تے ایہنوں ایہہ بیگ شیگ ایہدے ہے نیں، ایہہ واپس پانے نیں، کیونکہ ایہہ لوڑ پیندی رہندی ایہناں دی نا۔ گند شند سٹنا ہووے نا، چادراں چودراں اسیں پائیاں ہوندیاں نیں ایتھے، ایہہ فیر ساڈے کم دے جاندیاں۔ مسئلہ اک ہور بن گیا ساڈی گڈی دے نال، کافی کٹا کھل گیا گڈی دا۔ او پے جا، پے جا، پے جا، پے جا، پے جاؤ تسیں ساریاں نے۔ سیٹاں سوٹاں تے کھول دتیاں نیں۔ صفائی ہو گئی لیٹر آن، کیونکہ نا ساڈی گڈی دا اک کھاتہ کھل گیا جی، کلچ ٹر گیا ایہدا۔ کلچ اجے مسنگ کر رہیا، پورا پورا نہیں گیا۔ ایہہ وی تہانوں پتہ فیر اس گڈی دا 500 دا ٹیکہ تے پکا ہی اے منیمم۔ ہیں جی، جے ہور کدھرے فلائی ویل نہ کھلا تے صرف کلچ ہویا تے فیر وی کم 500 دا اے۔ باس کہندا جی اسیں جانا جونا رہندا اگے پچھے، نا ایہنوں ذرا مرمت کراؤ۔ میں بہو جی ٹینشن نہ لیو، کسے ولج مکینک نوں دیاں گے جیہڑا کوئی صحیح طریقے نال مرمت کر دے، کیونکہ عام مکینک نوں گڈی دینی کونی۔ ایہہ نہ ہووے کلچ پا دیون، بعد وچ چلے نہ، مدعا الٹا ساڈے تے پے جائے۔ تے کچن وی ماشاءاللہ آہستہ آہستہ ساڈا فنش ہو رہیا، لگ رہیا کچن بڑا سوہنا سوہنا ساڈے ورگا۔ جیویں اسیں سوہنے آں، ساڈا کچن وی انج ہی سوہنا اے۔ بھاویں تہانوں سوہنا لگے نہ لگے، سانوں تے سوہنا لگے گا۔ چلو جی، ایہہ چیزاں اسیں رکھ دتیاں نیں، ایتھے کھلوتے رہندے آں۔ ہن اسیں اپنے انکل دا انتظار کرنا اے۔ اوہ کہندے اسیں ٹیسٹ ڈرائیو کرنی اے، ویکھدے آں کلچ واقعی گیا یا کوئی ہور بیماری اے ایہنوں۔ گڈی شڈی اسیں چیک کرا کے لے آندی اے۔ گڈی کہندے جی اجے کلچ جان والا نہیں اے، اگر تسیں کہندے اسیں پا دیندے آں۔ اوہناں ٹیسٹ کیتا سارا کجھ، کلچ تے چلدا فائن اے۔ پتہ نہیں باس نوں تے بیٹے نوں کتھوں لگا جی گڈی دا کلچ جان والا۔ شکر اے فی الحال پیسے ساڈے بچ گئے نیں۔ آئے ہائے، کنا سوہنا کچن اے جناب۔ بالکل کچن اسیں فٹ کر گھدا جناب، میں نہیں فٹ کیتا جناب، فٹ کرن والیاں کیتا۔ میں کریڈٹ نہیں لینا چاہندا، جیہڑا چیز دا کم میں نہ کیتا ہووے اوہدا فائدہ کوئی نہیں۔ بھائی ماشاءاللہ دوئے لگے سی، کم شم ختم کر کے ٹر گئے نیں۔ میں آیا تے چھٹی کر گئے نیں۔ کچن اوہناں لا دتا، آہستہ آہستہ ساڈا کچن لگ رہیا تے ماشاءاللہ جی بڑا سوہنا جیہا لگ رہیا۔ جتنا اسیں خرچہ کیتا اوہدے مطابق۔ سیانے کہندے جنا گڑ پاؤ گے اتنا ہی مٹھا ہوئے گا۔ اسیں مٹھا گھٹ پایا، میں نا کدھرے شوگر نہ ہو جائے۔ شوگر ہو گئی تے تہانوں پتہ فیر کم خراب ہو جاندا، فیر کچن دا فائدہ کوئی نہیں، فیر بندہ نہ کھا سکدا نہ پی سکدا، فیر گولیاں ہی کھا سکدا صرف۔ اوہ کم اسیں ہلکا ہلکا کیتا۔ تے ویکھدے ہن باس ایتھے تے ہے نہیں، تے باس نوں وکھاندے آں، باس کی کہندا جی، جگہ تنگ ہو گئی اے یا وڈی ہو گئی اے۔ ماشاءاللہ جی، ساڈا اک امن لگ گیا کبرڈ۔ اجے تے پورا بنے گا تے تاں ہی پتہ لگے گا نا، پورا کیہو جیہا لگدا اے، پورا کیہو جیہا لگدا اے۔ فی الحال تے ٹول چیزاں ہی پئیاں نیں۔ ہیں جی، پورا کیہو جیہا لگدا، کیہو جیہا نہیں لگدا، پر شکل منہ متھا ایہدا تھوڑا بہت۔ ہاں جی، کے پکیا اے جی، کے پکایا جی؟ فی الحال تے کجھ وی نہیں پکایا۔ باس ای پکائے گا، میں کیہڑا ایہدے چ پکانا اے؟ باس جانے تے بیٹی جانے۔ کہندی سی اسی کوکنگ کرنی اے، کوکنگ کرنی اے، سانوں اوون لوا کے دیو۔ میں لے بھئی، تسی اوون تہانوں لوا دتے نا، ہن تسی بناؤ کھانے جیہڑے مرضی تہاڈا دل کردا۔ لو جی، باس وی ساڈا آ گیا۔ ہاں جی باس جی، کیسا لگ رہیا اے؟ Looks fine. I'm just، ہاں جی؟ These are my height. تہاڈی ہائٹ واسطے؟ Yeah, these are my height. ایہہ سوکھا کم ہو جاسی۔ جے باس جی اپر تلے لواندے تے کم خراب نہیں سی فیر؟ Yeah, it would have had to be there. Yeah. Yeah, but the microwave, they said, would have been up there, but that's fine. I like it like this. ٹھیک اے۔ Yeah. مرغی پک جاسی؟ کھلیاں بکساں نال ایہہ کتھے لگسی لے گئے؟ مرغا شرغا پکے گا، ایہدا مطلب اے جی۔ اجے سیٹنگ شوٹنگ کر رہے اوہناں، خالی بجلی تاراں پاؤن واسطے لایا۔ سوہنا ہو گیا باس جی، جگہ کھلی ہو گئی اے کہ نہیں ہوئی؟ چلو، ایہہ موو ہوسی تے فیر پتہ لگسی کتنی کھلی اے۔ اچھا، اجے نہیں پتہ لگ رہی۔ This washing machine looks really tiny, this, doesn't it? Washing machine اتنی ہوندی اے ویسے۔ اساں تاں اوہ مٹ سی۔ اوہ وی اتنی سی۔ ویسے لگ رہیا تینوں۔ نہ، اوہ چنگا والا مٹ سی۔ ہاں۔ But that was a 9 kg though. Yeah. This is 8, isn't it? 8 kg. چلو، اوہ اک واری لگی جان تاں فیر صحیح پتہ لگسی۔ بہن واسطے جگہ تاں کوئی نہیں بچی فیر۔ ایہہ میں وی سوچنی لگی نا۔ Oh, is this unit not in here? نہ، ایہہ تاں ڈرا جاسی نا اندر۔ Yeah, no. ترے ڈرا ہون گے نا۔ Yeah, one, no, yeah, one tiny one and two other ones, yeah. Yeah, اوہ ڈرا جان گے۔ Step ladder, please. اوئے میں کہہ رہیا، سٹیپ لیڈر تینوں چاہیدا ہونا۔ ہن اتے کیویں کلائمب کریں؟ ہتھ رکھیں اتے۔ I can't reach there. I can only reach these ones, that's it. چلو، کوئی نہیں۔ کوئی نہیں۔ کوئی جاسی سٹیپ لیڈر نہیں گھنساں۔ سٹیپ لیڈر تے چاہیدا اے۔ چلو میں جے ہاں سٹیپ لیڈر تیرے واسطے۔ ہاں، میں سوکی بلانی رہساں ساریاں کی۔ ایہہ لائی کہہ دی، ایہہ ماڑے کول نہیں چڑھن ہونا۔ اتنا وی نہ کوئی کرنا۔ ایہناں بہت کتے ناساں ہی نہ بھناندی رہیں۔ کچن تے لگ جائے، تیریاں ناساں پئیاں ہون تلے۔ This one. ہیں؟ This one's gonna be hard as well. Either way. چل۔ چلو، اک واری لگی جاسی۔ اک واری لگ گیا تے یا مک گیا نا۔ That's it. پیسے پورے ہو جان گے۔ فلور وی ٹھیک اے، ودھیا جیہا۔ پائپنگ شائپنگ کر گئے نیں ایدھر۔ تے ایہہ پائپنگ اجے جڑے گا تے فیر کم سارا سیٹ ہویا۔ ہن باؤ جی ٹائلاں رہ گئیاں نیں، ہن ٹائلاں فیر کیہڑیاں لانیاں نیں؟ اوہی جیہڑیاں تکیاں سن، اوہی لاساں۔ سادیاں؟ سادیاں ہی لاساں نا، بس کوئی فینسی ونز آں۔ اچھا۔ Yeah. سادیاں لگن گیاں؟ چلو جی، سادیاں لگن گیاں۔ جیہڑیاں سادیاں ہون گیاں، اوہی لگن گیاں ایتھے۔ امید کردے آں تہانوں اج دا ولاگ پسند آیا ہونا۔ ماڑا چنگا تہاڈے نال کیتا شیئر تے کچن انشاءاللہ، انشاءاللہ تسی وی کہندے ہونے کچن کتھے کتھے پہنچ رہیا، جتھے جتھے پہنچنا اوتھے تک پہنچ جائے گا۔ تے ماشاءاللہ جی آہستہ آہستہ فٹ ہو رہیا کچن، تے سانوں تے بڑا سوہنا لگدا، تہانوں سوہنا لگے نہ لگے، اگے میں گل کیتی اے۔ تے سانوں دیو اجازت، انشاءاللہ فیر ملاں گے۔ اللہ سوہنے دے حوالے۔